शहरियारो लगई, अरब के शहरिया। जी दोस्तों, आप समाप्त कर रहे हैं प्रोग्राम एफएम 102.6 लाइव शो। आज किस लाइव शो प्रोग्राम करो इस कथ आज के दोह के हवाल। आज शो वर्ल्ड स्ट्रोक डे तो अमे दोह के हवाल ऐसे दावत दिख अमित पन्ने स्टूडियो डॉक्टर शेख हिलाल सब यम जन न्यूरोलॉजिस्ट यम सुपर स्पेशलिटी हॉस्पिटल शरीनबागस मज एज स्पेशलिस्ट काम कर तो डॉक्टर साहब सत करो कह। डॉक्टर साहब, आज वर्ल्ड स्ट्रोक डे, क्या गो स्ट्रोक तो कित कन गो स्ट्रोक गो क्या? अस्सलाम वालेकुम नाज की सुबह तुहदी वसादत तुहन सामीन अस्सलाम वालेकुम। स्ट्रोक कशिर पे अगर तह बो वन स्ट्रोक वनान कशिर पे ये वनान यह फालज गो वन हरकत गसन ते गो अगर कह नफर आसान मे पेशेंट वट बहुत डॉक्टर सब बहुत बिहत मे हिचे चाय प्याल तुलन मे गो अचानक गो मे अथस क्या था मे पे चाय प्याल अथ मज व अम सुंद नफर आत नफर सह वन मे गो अल्लाह तला कर चाय प्याल बेहस गो अमिस चोट हल कथ बिगड़ेस मतलब गो अमिस अम वज पास गो कमजोर चोट तो गोल तिगड़ेस कह लम्हन अंदर अंदर पास गकमुश कमजोर अगर वन अमिस दछुन पास गमजोर यूजली मजान अमिस कह तमिस अगर खोवर पास गार लट गह यह यूजली यकमुश अचानक तमिच वन स्ट्रोक स्ट्रोक मतलब गो अचानक इन स्ट्रोक ऑफ टाइम वनान या बैट्समैन स्ट्रोक लगवान अक सा टास हूँ कशिर पे वन हरकत गसन इन फालच ग स्ट्रोकस जस्म अगर मेन जस्म स्ट्रोक वजह कि कलस मह ग अकिस साइडस खून रुकावट जस्म हम कन इस दिमाग अत मज खून अगर रग अकिस कस्म मत रगि ग थोप अनान अंग्रेज पे इस्कीमिक स्ट्रोक सो स्ट्रोक ये मज खून यह पकुन कलस कुन गर्कुलेशन बंद बेस मे रग फटान जस्म यह मे वन जरूरी ये चूंकि दोन मज फर्क कर मे डॉक्टर साहब खतर फर्क कर जरूरी क्या कि दोशवी टोटली अपोजिट यह मे खतर अम जान जरूरी ये पेशेंट अम वज वा चूंकि अकिस कस्म इलाज बेस बस्म डॉक्टर साहब गो जान जरूरी कि यह कम कस्म स्ट्रोक रग थोप आमुत कि रग फटम अच्छा डॉक्टर साहब मे वनतो चलो यह गो डॉक्टर साहब खतर कि मतलब सह कर गो डायग्नोज कि यह कम कस्म स्ट्रोक आम इंसान अनपढ़ इंसान या इवन पर्मुत लूखमुत यमिस स्ट्रोकस मुतलिक तूत जानकारी कहीं अमिस कित लग पता मतलब अमिस बासो नफरस आव चक्कर यह पे वस अमिस कत लग पता यह चक्कर आमुत किन यह वाकई स्ट्रोक गुमुत यह कित कन हे यह चीज जन अत मे पु तुम असल सवाल अत मे गोडनिक स्ट्रोक मे वो तुम गोडनिक चीज अचानक यकमुश ग नंबर दम चीजू पे सहशिस मे यूज कर बनोमुत बचाव बचाव बनोमुत वर्ड या एक्रोनियम दोन चोन यह लफ्जन हूं रलित मिलित पानी हेको बचाव बचाव गो बेस गो बाजू अमिस बाजू या जंग कमजोर यकमुश तो अलिफ या आ सत आवाज अमिस हेकान आवाज अमिस ग सी सत गो चेहरा चेहरा अमिस चूट गोल अमिस यह हेकस कलस तो दूद अगर अमिस यम चीज गई अमिस अम वे वक्त गो अमिस अचानक यह गचानक अचानक अत मर ब्या चीज आज जोड़ अमिस अम वक्त कर जाय कह वक्त ख्याल अमिस फटाफट वातन हस्पताल
سو کت کرو ام پہ بیس چھ وقت کرن بالکل ضائع بچاؤ ام فٹافٹ واتن ہسپتال امیچ اہس پیوان یوتھ تب ونان سی ٹی سکین کر چونکہ یوتھ کرو یہ امس کس ہو قسم سٹروک یہ اگہ تھوپ گومت کن راگ سے پھٹمس چونکہ ہوتھ پیوان خاص قسمک علاج دین اگر تھوپ آس گوسمت تر سے سہ تھوپ کڑن دوا پیوان دین گکن ثن ساڑن ثن گنٹن مزہ دن یہ انگریز پہ بیا ون بی فاسٹ یم سن انگریز زانن ول سام تمن خطر ہک ون بی فاسٹ بی گو ات کیا اللہ تعالیٰ تھین بی فار بیلنس یہ ہاں اور یور لائن ہکان یت ای فار گئی آئز امس ہاں اچھ گاش تس گھس یا زز ہکنس یت پہ ایف فار ونان فیسس فیس چونٹ گھس ہولس اہن حظ آ اے فار گئی آرم یا زنگ تکس کمزور گھس ایس فار گو سپیچ سپیچ گھسہ اہن حظ آ سپیچ بگڑان ٹی فار گو ٹائم ٹائم چھس ویسٹ کر فٹافٹ وات سو بی فاسٹ ایکٹ فاسٹ یہ کن چکت اچھا ڈاکٹر صاحب مے ونتو چلو ون سہ گو کنس مطلب ون ات کن تھی ون امس تھ سمٹمس کہ امس لوگ پتہ ام سنس اٹینڈنٹس یا اس امس اتن گرس من مے ونتو کیری کرن سسٹم کیا کی عام نفرن چھ پتہ آسان کہین کہ یہ کت کن تلون تر تلنس تراس من گھان تھوڑا غفلت یم سیت زن اگر زن امس رگ پھٹم یہ کمی آئی ام سن پوزیشن کیا گھر روزن امس پیشنٹ سن یہ عام انسان پتہ آسان کی اگر خدا نخواستہ کن سٹروک آو یہ کت کن کیری کرن بیو ونو تہ کہ یہ گھسہ جلدی واتن ہاسپٹل مگر گوڑ ونتو مے کیری کت کن کرن کی پنہ پرسنل گاڑی من زن تلن ام زن دور دراز علاقہ اتن چھ ایمبولینس کی ایمبولینس والن تہ پتہ آسان ام سن پوزیشن کس گھس آسن من چھ ایمبولینس ایویلیبل کی یمو تل پنہ گاڑی من مے ونتو پوزیشن کس گھس ام سن آسن کت کن رٹن یہ پھر تھی بی تھی مے باسان اصل سوال تھی پریپیئر کرتھ آم زی چیز ون بہ اتن یہ سامعین نمبر اخس عام طور پر سنس کلچرس مز ام وز دان ہے امس دتا تریش تام امس دتا تریش تام گڈنیت سے کرن کن کہ تریش چھ مطلب دینس مز کی لٹ یہ پیشنٹ چھ ام وز پور حواسن مز کی امس گھان گروٹ بنس مزان تھوڑا زیادہ بہ ہیک حضرات کی پیشنٹ امس تم گروٹ نگلس مز کمزور چونکہ چونٹ چھس ہول آسان یہ امس ہلیومت یہ گروٹ ونان تریش دس امس ہکان گنڈ گھت امس ہکان یہ تریش قطر گھت چائے تم اہن حظ آ امس ہکان امس پہ مے نش واتان ڈاکٹرس نش واتان امس سٹروکس سیت گومت نمونیا آلریڈی گومت سو نمبر اخ ام وز دن کہین پہ اگر دن تیس پرو اگر اوڑ گنٹ ڈلے تھی گھوس اس پہ بہنت آرام سان دیت چمچہ سیت اوڑ قطر دیت گوڑ وچت انا امس ہیکوا تریش دت کن کہین یہ فٹ کھین خطر کن کہ نمبر اخ نمبر عام طور پر کران ام موجود امس دن عام طور پر انا کمپوڈر حضرات یا گرس مز زیو تل تھا فول ڈپن دوا فول یا مش والنا پریشر یہ بیا چیز وچمت سہ تھی اوائڈ کر اچھا اس وچمت کہ ام سی وچان عام طور پر ام سز گئی حرکت تم یکمش دوران بلڈ پریشر کرنا چیک بلڈ پریشر آس اکھت شیٹ اکھت ستھ اکھت شیت آس یکمش والنوا یا انجیکشن لاسکس دان یا ڈپن دوا فل تھا زیو تل یہ کر بہ سامعین مطلب تہندی وسعت تہندین سامعین ون مہربانی کرت یہ حرکت چھ کر ویری ریئرلی گو کن الا ماشاء اللہ واحن کمن مز پہ ام وز بلڈ پریشر والن سہ گو یل پریشر آس زہ بٹ زہ وہ اگر تم کوشش کرن کہ گھر والنا پریشر کہین تم پہ ام وز گڑ گڈنچ کم کر گی ہسپتال واتن اگر اوڑ گنٹ لیٹ تھی گھر بلڈ پریشر والنس تر چھ پرابلم کی گڈنک فل فور کوشش کرن ہسپتال گھس واتن امس کرو سی ٹی سکین تہن ون مطلب کہ یمس زن بلڈ پریشر ہائی گو یا کت کر امس ہکو تمہ دوا دیتھ یمس سٹروک گو تمس دن ضرورت آ بس آ تھی ون یہ صحیح بس ونان کہ ام وز اہس مطلب گرس مز بلڈ پریشر اہس ات مز وقت ضائع کرن کی وچو گڈ امس بلڈ پریشرس ات کن چھس بہ ون اگر بلڈ پریشر وچ تہ امس ہتھ امس اکھت شیت مطلب ہیرم بلڈ پریشر سسٹالک ونان اکھت نمت زہت تہ ات مز بامبرن کی امس بلڈ پریشر یہ والو گڑ تو لٹ کر ات مز اوڑ گنٹ گنٹ زنٹ تر گنٹ ثور گنٹ تائے تن کر بلکہ اچھ وچمت کہ ات مز سٹڈیز آم ات مزے انٹریکٹ ون انٹریکٹ ٹو سٹڈیز آم یہ بلڈ پریشر والنس سی ام سا امس نقصانے
امہ سو نقصان گا پیشنٹس چونکہ امہ وز امہ وز دماغس آسان تھوڑا خون ضرورت باڈی سان تیتھ میکنزم کورمت سہ امس تھوڑا بلڈ پریشر بڑھان اس امس بلڈ پریشر کم کران امہ سمس نقصان واتان سہ پہ پہ وچن تلا ہسپ امس بلڈ پریشر والن ضرورت کن اگر والن تہ پیس اس بالکل وار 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 امس والان تریم چیز ہاں اگر امس اسس مز ام وز اس لال اسس بت فل اسس یہ تون کھوور لر یہ تون کھوور لر یت امس اسس مز لال آس بت فل اسس سہ تون کھو اگر امس اسس مز مصنوعی دند اس ڈینچر اس تم ہیکو اس کڑت نبرس یت نمس تم گسن اس پت تہ ونمو کہ شفٹ کرنے خاطر کم چیز کر پت اگر تون زنگواریت کہ کھوور لر اگر بے ہوش اسس اگر ہوشس مز مطلب تھوڑا قدم چکان تیل چھن پرابلم کین یہ ہیک سیود بہت سیٹس پہ تیل چھن پرابلم اس کین ماں اگر ہوشس من چھن کین تیل کور میں عرض یہ ہیک کھوبر لری روزت یت امس اگر اسس مز لال وال چھ سو روز امس یت اگر اسس مز بات فول چائے دام چھ نیر پانی سو نیر نیر فلیٹ ہیکون تھیت کین اس کل روزن تھوڑا سا تھوت پہن تر چھ پرابلم کیس تر چھ تیوت مسلہ کیس ہاں اگر بالکل بے ہوش آس یہ تون ات کی ونان فلیٹ تون ون اگر بلڈ پریشر زیادہ کم اس تیل زنگز تھونی تھود تیل زنگز تھونی تھود بلڈ سرکولیشن اہن حظ اگر بلڈ پریشر کم بلڈ پریشر کم بٹ عام طور پر امی سٹروک وز بلڈ پریشر کم کی رسا آب زیادہ آسان تو کم چھ آسان کی ٹھیک ٹھیک ڈاکٹر صاحب ات موضوع پہ کرو کت مزید گوڈ بوزو یتن اخر بٔرتھ گزار موسم چنی چھپیار سمکھی اگر بنزے Oh,
بارک احسان دپسس گزار موسم جانی اس کے نام سو پیارا سنکھے اگر تو بن سے سفاب جائے کرفی زجرے مطیس پنسلت سفاب جائے کرفی تیشل ہوا کت کٹ چھک زور آزماوا تیشل ہوا کت کٹ چھک زور آزماوا دپسس گزار موسم جانی اسی دوست چھو پیارا سنکھے اگر تو مجھے پانس چھوشا کمزا اپسی دلا سدیوان پانس چھوشا کمزا دپسس گجار موسم چینیس یہ ناس چھو پیارا اگر کبن سے سدرس ہما چھپا سمکھی اگر کبن سے سدرس ہما چھپا سمکھی اگر کبن سے جی ہاں دوستو آپ سماعت کریں پروگرام ایف ایم 102.6 لائیو شو تو شو لائیو شو پروگرام بوزان تو از کے دہ حوالے کت سپدان آج ورلڈ سٹروک ڈے اسٹوڈیو من تشریف فرما ڈاکٹر شیخ ہلال صاحب یم زن نیورالجسٹ یمن سی کت سپدان اتھ موضوع متعلق ڈاکٹر صاحب مے تو اس زن یہ سٹروک گھنے ریٹ دہ کھت دہ دپان بڑھان کیا وجوہات کھین چینس من کی مطلب فوڈ اڈلٹریشن یت ونو یا سن عادات زن لائف سٹائل یہ گوا چینج کیا وجہ کہ ات من دہ کھت دہ ہریر گا بیت کن تھی آف دا سٹوڈیو تم ست کتو کران کہ زن لکٹ مطلب نوجوانی ونو ژتجی بون بون دپان امن من ون سٹروک زیادہ زیادہ گھن زن پتہ کال اس یوت گا کی وجوہات یہ ریلیونٹ یہ سوال تہد ات من تک تھی ون کہ مطلب سٹروک برڈن یت ونان کہ سٹروک کتنا ورلڈس مزہ ہندوستان مز تقریباً ہر وری یا یہ سی گئی تقریباً سواد کرور لکن گو سٹروک ورلڈس مز ات مز تقریباً مطلب شیٹ پانچ سٹھ لچھ لک مرن پتہ یہ سٹروک ڈائریکٹلی مطلب ڈائریکٹلی یا بلواستہ یا بلا واسطہ مران پتہ سٹروک داد سی ہندوستان مجھ اس سٹیٹسٹکس وچمت کہ ہر 40 سیکنڈ پتہ سٹروک گسان چورو منٹو پتہ کھان نت کھان سٹروک ست مران سٹروک زیادہ تر گسان یہ مطلب
ایج 60 یا 70 ایئر پتہ لکٹن مزان سٹروک ان یگ ونان لکٹن ہند سٹروک یت ونان پنژہ وہر بون بون اوتان وچان سے پتم دہ وری برو تقریباً 14% لکن گسان بٹ ون لیٹسٹ سن فگر سہ مطلب ہر ٹور سٹروک من یگ سٹروک گسان تقریباً 20-25% ایون کھین ملکن من 30% تام یت مز ہندوستان تیوان تکن لمن اس ووہ کہ امک وجوہات کیا سٹروک کس سٹروک وجوہات نمبر ون اگر یہ بلڈ پریشر آئی وچمت کہ بلڈ پریشر کنٹرول نا وچمت مز کرو اخڈی تو اس گورن میڈیکل کالج سٹڈی تک مز وچمو بلڈ پریشر اس سون آسان پیشنٹ امس تھوان ڈاکٹر صاحب بلڈ پریشر دوا اس عام طور پہ بہت اکبی کھانا بس نہ میں کنٹرول تمہ تک باسے ٹھیک بلڈ پریشر مے مجھے کلس کر دود کھین بس یم دہ میں کلس باسان دود تمی دہ یہ عام پرسوت یم دہ میں سہ پانے آسان بہت تمس دپان نا بلڈ پریشر پی گڈ چیک کر ڈاکٹر صاحب ونی تیل تی دوا پن یہ امس تم دہ تھوان پتھے سٹروک بلڈ پریشر دوا کنٹینیو مطلب بریک گھنٹہ نیک کرن پانے نہ بریک کرن پانے ہاں اگر امس پنہ جائے باسان نا مے ما کم یا زیادہ کرن تیل پہ امس ڈاکٹر صاحب نش گھن بالکل یعنی ڈاکٹر ضروری کنسلٹ پانے کرن ایگزیکٹلی اندری سائلنٹ یک مجھ گھن کن وز یہ اندر امس رگن کران یہ رگ کر سخت رگ کر سخت اندر بلڈ پریشر زیادہ وار وار یہ رگت کر سخت پہ گسان تھوپ گسان رکھنا نمبر اخ وجہ نمبر زو وجہ ڈائبٹیز شوگر شوگر آئی وچمت شوگر خطر میں ایپڈیمک گھن یت مطلب آئی واریاہ سٹڈی شوگر دہ کھو دہ بڑھان تک بکاز آف لائف سٹائل سون چینج سون کھینک رہن سہن بالکل پکان کھین لیک آف ایگزرسائز کر ایگزرسائز کھین مشیات بہت برو گا میڈیکل کالج پکان لائف سٹائل سون چینج میں بہت روزان زیادہ بہت روزن واک ایگزرسائز کر بالکل لائف سٹائل چینج اچھا ڈاکٹر صاحب ون تو اخ کت چونکہ ٹائم تیوت زیادہ تمبوک تو سگریٹ وغیرہ دپان یہ زیادہ ام خطر مضر چونکہ یہ عام گومت یہ تمبوک چون سگریٹ چون یہ کوتا ات مز ذمہ وار ام سٹروک سگریٹ تموک ونمو تہ سگریٹ تموک نمبر سگریٹ تموک امپورٹنٹ ات رسک فیکٹرس یم اگر اس نمون مطلب یہ سٹروک ہکو 90% سٹروکز اہم رسک فیکٹرس سٹروکن مز 90% مطلب رسک فیکٹرس تم رسک فیکٹرس یمن مز کی نت کی روک تھام ہیکو کرت تہ مز ون میں تہ پریشر شوگر یہ ایگزرسائز ہیکو کم کر یا سٹرس سٹرس لیول اگر کم شیو مز اخ سٹروک گسان سٹرس سی تھون پن پان زیادہ دیکھا دیکھی اس پکان دور دبس میں زیادہ گھن سہ تیوت شیو مز اخ سٹروک آمت وچن سٹرس بیس آمت اس ہارٹچ وفرار یہ ون بہت مین امپورٹ ہارٹچ وفرار یعنی ایٹرل فبرلیشن مل بہت سان پیشنٹ تم اچانک گھنٹہ گھبراہٹ گھان سہ ڈاکٹر صاحب اسی چیز ونان ایٹرل فبرلیشن تک اخ دوا تھون وارفر اسلام یا دوا ڈاکٹر صاحب سہن کنٹینیوسلی بند کر اگر یہ دوا کھیمو یا شوگر تھو کنٹرولس مز یا کولسٹرال زیادہ عام طور پہ لوکن کولسٹرال تھوان کنٹرولس مز ایگزرسائز کرو ٹائمس پہ ہیلدی ڈائٹ کھیمو ہیلدی ڈائٹ کھیمو یہ جنک فوڈ کرو کم یوز بالکل تم سی کر ہکو 90% سٹروک یہ رسک فیکٹر ہکو کم کر پہ رو 10% سہ پہ مطلب تمہ خطر الگ کی ٹریٹمنٹ سٹریٹجیز ٹریٹمنٹ کرنے طریقہ ڈاکٹر صاحب چونکہ یہ تیت موضوع اخت پہ زن دل یسان مزید کت کر زن بوزن ول تم تسان یسان کہ بی زیادہ زیادہ زانکاری گس ام حوالہ دن بےحد شکر گزار تہ کڑو پن قیمتی وقت تو تھی اس سٹوڈیوس من بڑ مل کت ونو تہ تو یم سن سان بوزن والن واریاہ فائدہ اس ووتمت ان شاء اللہ بی سات دمو بی تہ تکلیف تہ ہیو تو اس سات کرو بی کن ساتن کت وکس سپدو ام پروگرام وق ووت اند تو بوزن والن ہمو اجازت شکریہ شکریہ نازکی صاحب اے آر ایس شکریہ شکریہ بلاؤ کر شکریہ شکریہ السلام علیکم